قدر اللہ حق قدرہ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بستر سے اٹھ کر جڑا اج کل دا ماحول چل رہا ہے کہ مری جانا ساڈے واسطے آسان ہے، سردیاں دے موسم دے اندر تے مسجد دے اندر آنا اوکھا ہے، تے علامہ اقبال نے کئی سال پہلے اس گل کی تصویر کھچ دیتی، قرآن دا ترجمہ بیان کیتا۔ بستر سے اٹھ کر مسجد تک نہ جا سکے، بستر سے اٹھ کر مسجد تک نہ جا سکے، اقبال اور خواہش رکھتے ہیں قبر سے اٹھ کر جنت میں جانے کی، کہ بستر سے اٹھ کر مسجد میں جا نہ سکے، خواہش رکھتے ہیں قبر سے اٹھ کر جنت میں جانے کی۔ بات سجدوں کی نہیں، بات سجدوں کی نہیں، خلوص نیت کی ہوتی ہے، بات سجدوں کی نہیں، سجدے ابلیس نے بھی بڑے کی تھے، بات سجدوں کی نہیں، خلوص نیت کی ہوتی ہے۔ اکثر لوگ اکثر لوگ خالی ہاتھ لوٹ آتے ہیں نماز کے بعد۔ جڑا بندہ نماز پڑھن تو بعد بھی خالی چلا گیا، سمجھو رب واسطے نہیں آیا۔ کرتے ہیں سجدے، کرتے ہیں سجدوں میں ہم اپنی، اسی سجدہ کرنا ہے نا تے مقصد واسطے ہونے نا، جدوں کوئی پریشانی ہوئے نا تو ادو بندہ بڑے سجدے کردا ہے۔ تے علامہ اقبال نے کڈا خوب جواب دیتا، کرتے ہیں سجدوں میں ہم اپنی حسرتوں کی خاطر، کرتے ہیں سجدے ہم، کرتے ہیں سجدے ہم اپنی حسرتوں کی خاطر، اگر کرتے شاعر نے کڈا خوب جملہ کہہ دیتا کہ کرتے ہیں
سجدے ہم اپنی حسرتوں کی خاطر اگر کرتے ہم صرف محبت خدا میں، اگر کرتے سجدے اگر کرتے ہم محبت خدا کی خاطر تو حسرت ادھوری نہ رہتے، کہ اگر اسی حسرتاں دل چوں کڈ کے صرف رب نو راضی کرن واسطے ہوندے، سجدہ بھی ہو جانا سی تے رب نے امیداں بھی پوریاں کر دینیاں سی۔ حمد و ثنا دے تمام معطر و مطہر کلمات اس اللہ وحدہ لا شریک واسطے جس ذات نے اینی سردی دے اندر تینوں تے مینوں توفیق بخشی جمعہ پڑھن دی، اپنے گھر دے اندر آؤن دی۔ درود و سلام پیغمبر کائنات امام اعظم فخر اعظم جناب محمد الرسول اللہ، مل کے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اعلیٰ و بالا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے۔ حضرات جی وقار جویں مسلسل تیسرا جمعہ ہے توحید دے موضوع دے اتے اسی بات کر رہے ہاں، تے اج بھی انشاءاللہ توحید دے موضوع تے بات کران گے۔ قرآن دیاں آیتاں تساں احباب دے سامنے پیش کران گے اور اللہ دی بارگاہ چ دعا کران گے، یا خالق و مالک جننے بھی سنن والے آ یا جنہ کناں دی اندر آواز جا رہی ہے، اللہ سانو توحید دے اتے قائم و دائم رہن دی توفیق عطا فرما۔ حضرات جی وقار توحید ایک ایسی اعلیٰ عرفہ اور بلندی والے الفاظ نے کہ جڑا بندہ توحید دے اتے قائم و دائم ہو جائے، او دا سارا تن من مال سب کچھ لٹیا جائے، صرف او دے کل توحید ہی باقی رہ جائے، تے خدا دی قسم رب کعبہ دی قسم جے اللہ او دا دنیا رہندی تک پرچم بلند کر دے۔ اے میں نہیں کہہ رہا، اے رب دا قرآن بیان پیا کردا ہے، اللہ دا قرآن بیان کردا ہے، کیونکہ ساری کائنات دا مختار کل، مشکل کشا، حاجت روا، غیب نو جانن والا، ظاہر اور چھپے نو جانن والا صرف ایک میرا اللہ ہے، اور اس چیز نو توحید کیا جاندا ہے۔ اگر اے دے وچ ایک رائی دے دانے دے برابر بھی تیرے تے میرے دل دے اندر ملال یا خیال آ گیا کہ فلاں بھی تھوڑا بہتا جاندا ہے، فلاں بھی جاندا ہے، تے پھر تیری توحید نہیں، پھر تو توحید تو خارج ہے، توحید تو فارغ ہے۔ توحید صرف یہی ہے کہ ہر کم اللہ اپنی مرضی دے نال کر دے نے، تے جدوں چاہن بولو تے صحیح، جدوں چاہن ادو کر دیا۔ اللہ رب العالمین نو روکن والا بھی کوئی نہیں تے او دی مدد کرن والا بھی کوئی نہیں، او کلا ساری کائنات دیاں مدداں کردا ہے، پر او دی مدد کرن والا بولو تے صحیح ساڈیاں مدداں کرن والا اللہ ہے، اور غیب نو جانن والا بھی اللہ ہے۔ حضرات جی وقار اے میں اپنے کولو بات نہیں کر رہا، کسے شیخ الحدیث دی بات نہیں کر رہا، بلکہ اللہ دا قرآن اس بات دیاں بارہا گواہیاں دے رہا ہے کہ اے بندیو ٹل جاؤ، رب دی بارگاہ دے اندر آ جاؤ۔ کوئی نبی ہے، کوئی ولی ہے، کوئی جتنا مرضی بڑا ہے، مگر خدا دی قسم غیب دیاں خبراں صرف اللہ جاندا ہے۔ حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، بیوی اور بیٹی ایک ایسا رشتہ ہے کہ ایک گھر چ رہن والے مرداں دی عزت آبرو دی بیوی نالوں ود رشتہ جدوں ویاہ کے لے یہ او خامن دی عزت بن جاندی، خامن دی کی بن جاندی ہے؟ عزت بن جاندی۔ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ تے جدو تہمت لگی
تے نبی کائنات علیہ الصلوۃ والسلام کولو اجازت طلب کر کے آپ اپنے گھر دے اندر چلیاں گئیاں، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جدوں منافقین نے یا دیگر صحابہ نے، کچھ صحابہ نو غلط فہمی ہو گئی، آپ دے نال بات کیتی تے نبی پاک نو پتہ نہیں چلیا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ اودوں چلیا جدوں میرے رب العالمین نے قرآن نازل فرمایا۔ میرے نبی نو بھی پتہ اودوں چلدا جدوں میرا رب دسدا۔ آؤ پھر اللہ دا قرآن پڑھیے کہ خالق کائنات فرماؤندے نے کہ ہر چیز دا علم میں رب دے کول ہے، میرے تو علاوہ جنہیں کول بھی علم ہے وہ میرا عطا کردہ عمل ہے، علم ہے، جو میں چاہواں جنوں چاہواں جنہ دے سکدا واں، اور غیب دے خزانے۔ اور ایک بات، غیب تیرے تے میرے واسطے ہے، اللہ واسطے کوئی چیز بھی غیب نہیں۔ یہ جڑا غیب دا لفظ استعمال ہوتا ہے نا قرآن پاک دے اندر، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب، کہ غیب چیز تیرے تو میرے تو ہے، اللہ دے کولوں کوئی غیب نہیں۔ غیب وہ ہوندی ہے کہ جڑی کسے دی ہوئے تے مینوں پتہ نہ ہوئے، جڑی چیز اللہ نے خود بنائی ہے اللہ واسطے غیب، بولو تے صحیح، اللہ واسطے بھی بازے رکھ لو۔ اسی کہیدا کہ غیب صرف اللہ جاندا ہے، اللہ تو کوئی چیز غیب نہیں، غیب تیرے تو میرے تو ہے، اللہ دے کولو کوئی چیز غیب نہیں۔ آؤ پھر مسلمانوں اللہ دا قرآن پڑھیے۔ خالق کائنات نے فرمایا، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم۔ اللہ دا قرآن گواہیاں پیا دیندا ہے۔ آؤ ایمان والیو ذرا ایمان تازہ کر لو، اللہ راضی ہوے اللہ دا قرآن پڑھیا کر۔ اج تیری تے میریاں سمجھاں کمزور کیوں نے؟ تو دنیا دے قصے بھی پڑھ لائے، دنیا دیاں کہانیاں بھی پڑھ لیاں، مگر رب دا قرآن نہیں پڑھیا۔ اج تو توحید تو کیوں پھر گیا؟ کیونکہ اللہ دا قرآن نہیں پڑھیا۔ قرآن اگر تو پڑھیا صرف قرآن نو ختم کیتا، قرآن نو ترجمے دے نال نہیں پڑھیا۔ اگر تو چاہنا ہے تینوں توحید سمجھ آوے، اگر اللہ دی ذات نو سمجھنا چاہنا ہے، اگر رب کعبہ دی قسم میرے رب دا پتہ چاہیدا ہے تے رب دا قرآن پڑھ لے، کیونکہ اللہ دا قرآن کھول کھول کے بیان پیا کردا ہے۔ اللہ دا قرآن رب دیاں شاناں بیان پیا کردا ہے۔ میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے سینہ مبارک تے نازل ہون والا قرآن دسدا ہے نا کہ اللہ دے کولوں منگیا کرو، ہر چیز دیاں خبراں رکھن والا اللہ ہے۔ پھر آؤ اللہ دا قرآن پڑھیے۔ خالق کائنات نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم۔ اگے اللہ دا قرآن بیان کردا هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ آذرا مسلمانہ ایمان نو تالا کر لے، کائنات دا بدرہ ذرہ پھرول لے، ساری کائنات دے ولیاں نو اکٹھیاں کر لے، مگر اللہ دا قرآن پڑھ۔ خالق کائنات کی فرماؤندے نے هو اللہ الذی لا الہ الا هو الملک۔ اللہ فرماؤندے نے جڑیاں ساری کائنات دے اندر تینوں چیزاں نظر آؤندیاں نے، زمین نظر آوندا ہے، آسمان نظر آوندا ہے، اے ساری کائنات دی مخلوقات جنیاں بھی نظر پیاں ہوندیاں نے، اللہ فرماؤندے نے قل هو اللہ احد، انہاں ساریاں دا مالک بھی میں کلا واں۔
انہاں ساریاں چیزاں دا مالک کون ہے؟ اللہ۔ اور حضرات جی وقار اج مصیبت پریشانی اج ساڈے گھراں دے اندر بیماریاں، غریب بھی پریشان، امیر بھی پریشان، مالدار بھی پریشان، یقین کرو فیکٹری والا ہے، ہر بندہ پریشان حال ہے۔ یقیناً ایدی سب تو بڑی وجہ یہ ہے کہ تیرے دل دے اندروں، تیرے اور میرے گھر دے اندروں ہر جگہ تو توحید ختم ہوئی۔ جدو اسی اپنے اندروں توحید نو کڈ لیا، خدا دی قسم جس بھی قوم نے اللہ رب العالمین دا انکار کیتا، اللہ رب العالمین نے انہاں دے اوتے عذابات نو مسلط، انہاں دی گرفت مضبوط کر دیتی۔ اج تیرے تے اور میرے تے ایک کرونا نظر نہیں آتا، مگر بیماری ہے جی، ہر بندہ خوف زدہ ہے، ہر بندہ بیماریاں دے علاج واسطے خوف زدہ ہے، کوئی ویکسین استعمال کردا ہے، کوئی میڈیسن استعمال کردا ہے۔ ایدی وجہ کی ہے؟ بیماری دا علاج ہونا چاہیے، مگر حضرات جی وقار جس بھی معاشرے دے اندر شرک جیسی وبا پھیل جائے، شرک جیسی لعنت پھیل جائے، خدا دی قسم او قوماں برباد ہو جاندیاں، او لوگ تباہ و برباد ہو جاندے نے۔ حضرات جی وقار اللہ دی ذات خود فرما رہی ہے کہ میرے وال لاؤ، ہر چیز نو عطا کرن والا میں ہاں۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ حضرات جی وقار جدو کوئی ڈر ہوئے، کوئی خوف ہوئے، دنیا داری تو نہیں ڈرنا، دنیا والیاں تو نہیں ڈرنا، ڈر کے رب دا در نہیں چھڑنا، صرف رب دے در تے آ جانا، رب دا در نہیں چھڑنا، رب دے در تے رہنا ہے۔ آؤ صحیح مسلم اٹھا کے دیکھو، اصحاب الاخدود دا واقعہ نکالیو کہ جناب والا ایک بادشاہ ہے، وقت دا بہت بڑا بادشاہ ہے، انہیں ایک جادوگر رکھے ہے۔ جادوگر دا کم کی ہے کہ جادوگر نے جناب والا اپنیاں جادو دے طریقہ کار دے نال غلط غلط گلاں لوگاں دیاں بادشاہ نو دسنیاں، بادشاہ صاحب آ کام پٹھا ہون لگا، ایداں کر لو، غلط مشورے دینے۔ بادشاہ جو بڑھا ہویا، بادشاہ دا جادوگر بڑھا ہویا تے بادشاہ نو کہن لگا بادشاہ سلامت اجازت دیو تے گل کراں۔ بادشاہ نے کہا جی کرو۔ کہن لگا جی میں بڑھا ہو رہا ہاں، موت دے قریب ہاں، پتہ نہیں کیڑے ویلے میری روح پرواز کر جائے، میں مر جاواں، میرا بیڑا غرق ہو جائے، تے تسی اس طرح کرو کہ کوئی نوجوان بڑا عقل مند اور باشعور نوجوان مینوں دیو تاکہ میں انہوں جادو دے طور طریقے دساں تاکہ تانوں غلط مشورے دے سکے۔ بادشاہ نے اعلان کر دیتا، ایک بڑا ہونہار بڑا عقل مند نوجوان لے آندا بادشاہ دی کچہری دے اندر، لو بادشاہ سلامت، اے بڑا ہی عقل مند منڈا ہے، بڑا باشعور بچہ ہے۔ ہن او منڈا جدو بادشاہ دے کول آیا، بادشاہ نے ڈیوٹی لگا دیتی کہ تو ایس جادوگر دے کول جادو سیکھنا ہے، جادو سیکھنا ہے، جو تینوں سکھاوے سارا کچھ سیکھ لینا ہے۔ آؤ ذرا توجہ کرنا میرے ویر، ادھرو جنابے والا او بچہ او نوجوان جادوگر دے کول جاندا ہے، جس رستے چو لنگدا ہے جادوگر دے کول جاندا ہے، اسے رستے دے اندر ایک راہب بیٹھا ہے، ایک اللہ نو منن والا بیٹھا ہے، ایک رب دی پوجا کرن والا بیٹھا ہے۔ اے نوجوان ننگدا او دے کول بھی بیٹھن لگ گیا، جادوگر دے کول بھی جاندا، او دے کول بھی بہ جاندا۔ حضرات جی وقار ایک دن ایسا ہویا کہ او بچہ جا رہا ہے تے کی ویکھدا ہے کہ سڑک دے جناب ادھرلی عوام ادھر کھڑی ہے، ادھر دی عوام ادھر کھڑی ہے، سڑک دے درمیان دے اندر ایک خوفناک جانور ہے جیڑا نہ تے ادھر والیاں نو ادھر تے نہ ادھر والیاں نو ادھر آن دیندا ہے۔ حضرات جی وقار جدو اس بچے نے دیکھیا، او دے دل دے اندر خیال آیا کیوں نہ اج جادوگر اور راہب دوواں دی آزمائش کیتی جاوے تاکہ پتہ تے چلے کھوٹا کیڑا ہے اور کھرا کیڑا ہے۔ جدو اس بچے نے جنابے والا ذہن دے اندر آیا، انہیں ایک روڑا ایک وٹا پکڑیا تے جنابے والا راہب دا نام لیا کہ یا رب العالمین
اے نیلی چھت دیا مالکا اج میں ویکھنا چاہنا وا کہ جادوگر سچا ہے یا راہب سچا ہے۔ انہیں جدو ایک رب نو پکار کے اس راہب دے جنابے والا تعلیمات نو اگے رکھ کے روڑا ماریا، وہ جانور مر گیا۔ جدو جانور مر گیا لوگ ادھر والے ادھر چلے گئے، ادھر والے ادھر چلے گئے۔ راہب نو پتہ چلیا، راہب نے کہا ہن تینو اللہ رب العالمین دی توحید دی جڑی تعلیمات میں سکھائی ہے یہ تعلیمات تیرے اندر پیوست ہو چکی ہے، تو اللہ رب العالمین دی قربت حاصل کرے گا، تو رب دا برگزیدہ بندہ بن جائے گا۔ حضرات جی وقار او دے کول لوگ آنے جانے شروع ہو گئے، کوڑیاں نو رب دی دعا کردا، اللہ رب العالمین شفا دیندا۔ چل دی یہ گل بادشاہ دے وزیر دے کول چلی گئی، او سی اکھاں تو انا نظر نہیں سی آندا، انہیں بڑے تحفے تحائف لائے، اس بچے دے کول چلا گیا، اس نوجوان دے کول چلا گیا، جا کے کہن لگا کہ یار مینوں پتہ لگا ہے تو کوڑیاں نو جنابے والا پھوکا ماردا ہے، فلاں کام کردا ہے، فلاں کام کردا ہے، میں تینوں بڑا انعام و کرام دیاں گا، بہت مال و متا دیاں گا، تو مینوں بھی میرا بھی اندھا پن ختم کر دے۔ اگوں اس بچے نے جواب دیتا میں کچھ نہیں کردا، کرن والا تے میرا اللہ، کرن والا تے بولو تو صحیح، کرن والا میرا اللہ ہے، میں کچھ نہیں کر سکتا، میری کی اوقات ہے۔ اگر تو چاہنا ہے کہ تو صحت یاب ہو جائے لے پھر تو ایک رب دی عبادت کریا کر، بادشاہ دی پوجا چھڑ دے، اللہ تینوں بھی شفا یاب فرما دے گا۔ حضرات جی وقار انہیں دعا کی تھی، اللہ نے صحت دے چھڑی۔ جدو بادشاہ دا وزیر نظر آن لگ گیا، اپنے بادشاہ دی کچہری دے اندر گیا تے بادشاہ نے ویکھیا کہ انہوں نظر آن لگ پیا، انہیں پوچھا بھئی تینوں کتھوں نظر آن لگ گیا؟ انہیں کہا جی میرے مالک دیاں مہربانیاں ہویاں ہیں تے مینوں نظر آن لگ پیا۔ انہیں کہا تو میرے تو علاوہ بھی کسے نو مالک مننا، میرے تو علاوہ بھی کسے نو الہ تے خدا مندا ہے؟ وہ کہنے لگا بادشاہ سلامت انج نہیں، نہ تے تسی میرے مالک ہو نہ میرے خدا ہو، ساری کائنات نو بناؤن والا، ساری کائنات نو پالن والا اور ساری کائنات نو صحتاں دین والا تو نہیں بلکہ اکو میرا اللہ ہے، جس رب نے مینوں صحت یابی عطا فرمائی ہے، مینوں اکھاں دی روشنائی عطا فرمائی ہے۔ حضرات جی وقار پھر کیوں نہ کہیے قل هو اللہ احد کہ اللہ ایک ہے، اللہ ہر معاملات دے اندر ایک ہے، اللہ صحتاں دین چ بھی ایک ہے، اللہ اولاداں دین چ بھی ایک ہے، ساری کائنات نو بناؤن چ بھی قل هو اللہ احد ہے۔ حضرات جی وقار جدو بادشاہ نے انی بات سنی، بادشاہ نے اعلان کر دیتا کہ جنابے والا اگر یہ مینوں نہیں مندا تے اینوں قتل کر دیو۔ جدو اس جنابے والا آدمی نے بادشاہ دے وزیر نے دسیا کہ جڑا سارا معاملات ہے فلاں جڑا بچہ ہے او دا ہے، آؤ ذرا توجہ کرنا کہ تیرے جسم دے اندروں جان بھی نکل جائے مگر توحید نہیں جانی چاہیے دی، توحید دنیا تے بھی کامیاب و کامران کروائے گی، اور انشاءاللہ جڑا بندہ توحید تے چلے گا کل نبی دے ہتھوں حوض کوثر بھی ہوئی پیے گا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، ادھروں جنابے والا بچے دیاں خبراں بادشاہ تک چلیاں گئیاں۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اے جنابے والا بچہ استقامت تے ڈٹ گیا، ثم استقاموا اے بچہ ڈرن والا نہیں، اے اللہ نو الہ منن والا اے نا، ثم استقاموا اے بچہ اللہ دی پوجا کرن والا، ثم استقاموا اے بچہ دنیا دے جنابے والا خوفاں تو ڈرن والا نہیں، ثم استقاموا اے اللہ نو یاد کرن والا اے نا۔ ادھروں جنابے والا بادشاہ دی کچہری دی اندر اس نوجوان نو بلایا گیا، اے جنابے والا نوجوان آیا، بادشاہ کہن لگا او تینوں جنابے والا جادو سکھن بھیجیا سی، تو ایڈا وڈا جادوگر بن گیا، تو میری جنابے والا رایا نو ختم کرنا چاہنا ہے، میرے خدائی دعوے نو ختم کرنا چاہنا ہے، مگر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اے بچہ جنابے والا ڈٹ گیا۔ ادھروں بادشاہ دی کچہری لگی ہے، بچے نے اعلان کیتا اے بادشاہ سلامت تسی میرے رب نہیں ہو، ثم استقاموا تسی میرے الہ نہیں ہو، ثم استقاموا تسی میرے خدا نہیں ہو، میرا تے اللہ ایک ہی ہے نا، جڑا تیرا بھی خدا جڑا ساری کائنات نو پالن والا، پھر انج نہ کہہ لئیے او جنابے
والا بچے دی زبان کیوں نہ بولے؟ آؤ ذرا اللہ دا قرآن سن دے جانا۔ خالق کائنات نے فرمایا هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ او جناب والا بچے نے جواب دیتا ہوئے گا، او جناب والا دنیا دیا خدا وا، او دنیا نو جھوٹے دے اندر جھٹلاؤن والے آ، او ایک خدا نو خدا نہیں منن والے آ، اے الہ ایک جڑا ساری کائنات نو پالن والا۔ اے جناب والا بچے نے جدو ایک الہ دا اعلان کیتا، ادھر جناب والا بغاوت دا اعلان ہو گیا۔ بادشاہ نے جدو سنیا کہ بچہ بھی ساڈا پالن والے بھی اسی تے ساڈی مخالفت دے اندر کھڑا ہو گیا، پھر بادشاہ نے کی کیتا؟ بادشاہ نے دے واسطے ایک فوج دا دستہ تیار کیتا کہ اینو انج کرو پہاڑ دی چوٹی تے لے جاؤ تے اینو اوتھے جا کے پوچھنا کیا تو بادشاہ سلامت نو الہ خدا مندا ہے کہ نہیں؟ اگر انکار کرے تے پہاڑی دی چوٹی تو تکا دے دینا، اگر مینو خدا من لوے تے پھر لے آنا۔ آؤ ذرا توجہ کرنا، خدا دی قسم تینو تے مینو توحید دیاں قدرہ ہی نہیں۔ وما قدر اللہ حق قدری، خالق کائنات نے ایویں نہیں فرمایا کہ انسانہ نے قدر ہی نہیں کیتی، انہاں جانوراں نے، اے جناب انساناں نو پیدا کرن والا میں، ہر چیز دی فروانی دین والا میں، خوشیاں دین والا میں، میوے دین والا میں، پھر بھی رب نے فرمایا وما قدر اللہ حق قدری، جویں میری قدر کرن دا حق سی انہاں لوگاں نے میری قدر نہیں کیتی۔ آؤ لوگوں میرے رب دی قدر کرو، اللہ رب العالمین دی اعلیٰ ذات نو جانو کہ رب دی ذات کتنی عظیم ہے، رب دی ذات ساڈے تے کتنی مہربان ہے۔ خدا دی قسم اسی دنیا تے آئے نہیں، ہجے تک ساڈا دنیا تے کوئی نام و نشان نہیں، مگر میرے رب نے ساڈے واسطے کڈے کڈے سونے انتظام کر چھڑے۔ اے انسانہ واسطے انتظام ہے، ساری کائنات دی اندر جو اللہ نے انیاں نعمتاں دے چھڑیاں نے اے تیرے تے میرے واسطے آ، پھر بھی اسی رب دیاں قدراں نہیں کیتیاں۔ آ پھر سندا جا کہ جڑے رب دیاں قدراں کردے نے رب العالمین نے انہاں دا تذکرہ میرے نبی دی زبان چوں کڈا چھڑیا ہے۔ او اسی مک جانا ہے، ساڈا پتہ نہیں کسے نام لینا ہے کہ نہیں۔ اصحاب الخدود دا تذکرہ میں بھی کر رہا، اور جنی دیر رب دی یہ دنیا قائم رہے گی اصحاب الخدود دا تذکرہ بھی ہوئے گا تے رب انہاں دے درجات بھی بلند فرمائے گا۔ کیوں؟ ثم استقاموا، وہ ڈٹ گئے، وہ توحید دے اتے قائم ہو گئے، انہاں نے رب دا دامن نہیں چھڈیا، رب نے انہاں دے درجات نو بلند کر چھڈیا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، ادھر جناب والا بادشاہ نے دستہ قائم کر دیتا کہ اس نوجوان نو لے جاؤ، اینو پہاڑی دی چوٹی تے لے کے چڑھ جانا تے جناب والا اتھوں جا کے تکا دے دینا تاکہ ساری دنیا نو پتہ لگ جائے کہ جڑا میرا انکاری ہوئے گا، جڑا مینو خدا نہیں منے گا، او دا نتیجہ کی نکلدا ہے نا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، خالق کائنات دا قرآن سچا، اللہ محیط الخبیر نے، اللہ سمیع و بصیر نے، اللہ دی ذات ان اللہ علی کل شیء قدیر نے، مسلمانہ اللہ تے دلاں دے بیت بھی جان دے نے۔ اے بادشاہ نو کی پتا کہ تیرے نالو جڑا ساری کائنات نو بنا سکدا ہے اپنے بندے نو بچا بھی سکدا ہے، جڑا ساری کائنات نو بنا سکدا ہے وہ اپنے بندے نو بچا بھی سکدا ہے۔ ادھروں جناب والا فوج دا دستہ اے جناب والا پہاڑ دی چوٹی تے چڑھ گیا، جدو پہاڑ دی چوٹی تے چڑھیا ادھروں جناب والا اے نوجوان دے کولو سوال کیتا، دس تو اپنے الہ نو چھڈنا کہ نہیں چھڈنا، نہیں تا اسی تینوں پہاڑ تو تکا دیاں گے، تیرے جناب والا جسم دی ہڈی تک بھی نہیں بچے گی۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، میرے رب کعبہ دی قسم دے آؤ جرا رب دی توحید نو اپنے سینیاں دی اندر پیوست کر لو، اپنے دلان دی اندر گڑ لو۔ دنیا دی اتے کوئی بھی مصیبت آ جائے، کوئی بھی پریشانی آ جائے، جوانی دی اندر تینو نوکری دی لوڑ ہوئے، او مسلمانہ اگر تیرے گھر دی اندر اولاد نہیں ہوندی، اگر تو بے اولاد ہے تے آ وظیفہ سن لائے، آ میرے رب کعبہ دی قسم دے آج اپنے رب العالمین دا دامن پکڑ لو، اپنے
اللہ دی توحید والا جاؤ. جڑا بندہ توحید تے قائم ہو جاندا ہے اللہ خدا دی قسم ہر جگہ تے اودیاں مدداں کردا ہے نا. ادھروں جنابے والا جدوں پہاڑ دی چوٹی تے چڑھ گئے ادھروں جنابے والا سجے پاسیوں بھی فوجیاں نے پھڑ لیا کھبے پاسیوں بھی جدوں فوجیاں نے پھڑ لیا تے فوجیاں نے جدوں سوال کیتا اس بندے نے ان الذین قالوا ربنا اللہ انہیں اپنے رب نو پکاریا اے نیلی چھت دیا مالکا اے ساری کائنات نو پالن والے اے ساری کائنات نو پالن والے اللہ میں کلا تیری توحید دا پرچم پیا بلند کردا اللہ جو میریاں مدداں کرن والا تو ہے اللہ میں تیرے کولوں مدد منگدا وا یا اللہ مینوں انہاں تو محفوظ فرما لے اگر اللہ میں سچا وا اللہ انہاں نو تباہ و برباد کر دے اللہ مینوں محفوظ فرما لے. مسلماناں جدوں نے ان الذین قالوا ربنا اللہ اپنے ایک رب نو آواز ماری اپنے الہ نو آواز ماری تے میرے رب نے حکم دیتا ادھروں جنابے والا جدوں رب کم لین تے آوے تے میرا رب تے پتھراں کولوں وی کم لے لیندا. جدوں میرا رب کم لین تے آوے ادھروں رب العالمین نے پتھر نو حکم فرمایا ہلنا شروع کر دیو تے جدوں پتھر ہلیا او پتھر بھی کڈا سمجھدار ہے نا او پتھر بھی کڈا عقل مند ہے نا جڑا رب دا بندہ ہے اونوں بچا لیا تے جڑا رب دا انکاری اونوں نیست و نابود فرما دیتا ہے. ادھروں جنابے والا بچہ بچ گیا نوجوان جدو بچ گیا چلدا چلدا بادشاہ دے دربار دے اندر آ گیا. بادشاہ نے ویکھیا پوچھیا او تیرے نال دے کتھے نے جڑے تینوں لے کے گئے سی تے اگوں بچے نے کی جواب دیتا ہوئے گا بادشاہ سلامت او تانوں منن والے سن تے میں رب نوں منن والا سا تواڈے منن والیاں دا بیڑا غرق ہو گیا تے میرے رب نے مینوں بچا لیا. جدو اینی گل سنی تے بادشاہ نے کیا لگدا اے نسخہ کم نہیں آنا ایدے نال کوئی ہور حربہ استعمال کرنا چاہیے ہے. پھر حکم دیتا کہ اینو ایداں کرو سمندر دے اندر لے جاؤ کشتی دے اندر لے جاؤ تے جدو سمندر دیاں گہرائیاں آ جان نا تے اینو کولو پوچھنا کیا تو ایک الہ دی عبادت چھڈنی ہے کہ نہیں. حضرات ذی وقار قصہ مختصر انہوں سمندر والا روانہ کر دیتا. جدو سمندر والا فوجی لے کے گئے آ پھر ویکھ پتھر بھی رب دی سن دیا تے پانی بھی رب دی سن دا ایک بندہ ہی نہیں رب نو مندا. کڈی دیکھو تسی پتھر نو رب نے حکم فرمایا پتھر بھی رب دی سندا ہے لکڑی بھی رب دی سن دی ہے پانی بھی رب دی سندا ہے ہر چیز نو پتا ہے کہ اللہ دی ذات سب کچھ کرنے والی ہے نفع نقصان دا مالک اللہ ہے. انسان کڈا گمراہ ہے. اللہ نے عقل بھی عطا فرمائی شعور بھی عطا فرمایا ہر چیز نو جانوراں نو انساناں دے تابع کر دیتا کہ جانور نو اسی نکیل پا لئیے تے جدر نو مرضی انہوں موڑ لئیے تے مڑ جانا ہے. مگر انسان کتنا بے قدرہ ہے انسان کتنا جنابے والا انسان دا دماغ کتنا مفلوج ہو چکیا ہے کہ ساری کائنات نو رب نو من دیئے ساری کائنات ایک الہ نو من دی ہے مگر انسان رب نو نہیں من دا. انسان نے رب دا در چھڑیا. انسان اج ذلیل و خوار کیوں ہو رہا ہے اج مسلمان کیوں ذلیل و خوار ہو رہا ہے ایدی وجہ ہے کہ جدو شرک دیاں دلدل عام ہو گئیاں رب دے انکاری ہر بندہ بن گیا. خدا دی قسم اج مسلمان بے بس ہو چکیا ہے. اگر تسی چاہتے ہو کہ پوری دنیا دے اوتے صرف اسلام دا بول بالا ہوئے تے پھر توحید دا پرچم بلند کرنا پوے گا پھر توحید تے آنا پوے گا. جدو تو تے میں توحید تے آ جاواں گے خدا دی قسم پوری روئے زمین تے میرے رب دی عظمت دا پرچم بلند ہوئے گا. ادھروں بادشاہ نے حکم دیتا اے نوجوان نو لے کے سمندر دے اندر چلے گئے. آؤ ذرا توجہ کرنا کہ سمندر دے اتے کی معاملہ پیش آیا. اس بچے دا ایمان تے عقیدہ قرآن والا ہے. قرآن ادو نہیں سی آیا مگر او دا عقیدہ قرآن والا سی. میرے رب نے بیان فرمایا حضرات ذی وقار اج قرآن نو پڑھو رب دے قرآن نو پڑھو کسے مولوی دی بات نہ سنو کسے فقیر دی کسے ولی دی بات تے نہ جاؤ. جڑا قرآن دی بات کردا ہے او دی بات نو منو او دی بات نو سنو. سورت تغابن اٹھا کے دیکھو آخری آیات دے اندر اللہ نے کڈا سونا اپنا تعارف کرایا ہے.
اللہ نے تے کوئی اولا چھپیا بھی نہیں رکھیا. ایتھے بابے دے پردیاں دے پیچھے لوگ گلاں دسدے نے رب نے ہر چیز تیرے سامنے بیان کر دیتی. اللہ نے تیرے سامنے بیان کی تھی. اے جناب سمندر دی گہرائی دے اندر چلے گئے. آؤ ذرا توجہ کر دے جانا. ادھروں جناب والا اے نوجوان سمندر دی گہرائی دے اندر چلا گیا. ادھروں جناب والا سوال کیتا اے نوجوانا کیا تو ایک اپنے الہ نو چھڈنا کہ نہیں چھڈنا؟ پھر میں انج کہاں گا کہ اس بچے نے وہ قرآن دے الفاظ کیوں نہ جواب دیتا ہوئے گا. انہیں تے اپنا ہی جواب دیتا ہوئے گا. رب نے قرآن چ بیان فرما دیتا. اس بچے نے جواب دیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اس بچے نے وہ جواب دیتا ہوئے گا ان الذین قالوا ربنا اللہ. او چلیا تو کی جاندا اے جنوں تو خدا بنائی پھردا اے اے تے تیری نہیں حفاظت کر سکدا. تو اے دے قریب ہوے تیریاں حفاظتاں نہیں کر سکدا. آ میں تینوں دساں میں کس رب نو مندا. ادھروں جدو جناب والا سمندر دی گہرائی آئی اے نوجوان نو سٹن لگے. نوجوان اپنے رب دی بارگاہ دے اندر رویا. آ ایمان والے آ ذرا اپنے ایمان نو تازہ کر لے. اج تو بھی اللہ دی بارگاہ دے اندر آ جا. اج اپنے رب دے کولوں رو. آ ذرا اللہ دا قرآن اٹھا کے رب دا قرآن گواہیاں پیا دیندا. الرحمن علم القرآن. آ رب دا قرآن پڑھ لے. آ رب رحمان دا قرآن پڑھ لے. ادھروں جناب والا بچے نو جدو سوال کیتا بچے نے اپنے رب دی بارگاہ دے اندر التجا کر دیتی. آ ذرا غور کردا جا تو تے زمین تے کھلوتا رب دے کولوں نہیں منگدا. اینا قریب ہے او سمندر دیاں گہرائیاں چ جا کے پیا منگدا ہے تے میرا رب مدداں وی پیا کردا ہے. میرے اللہ نے اے نہیں فرمایا رب العالمین نے گو اے نہیں کیا کہ تو پہاڑ تے بھی میرے کولوں منگیا. ہن تو سمندر دی گہرائی دے اندر آ گیا ہے. سمندر دی گہرائی چ بھی میرے کولوں پیا منگدا ہے. ادھر سمندر دی گہرائی چ بچے نے ہاتھ پھیلائے. کوئی سجدہ نہیں کیتا, کوئی رکوع نہیں کیتا, کوئی صدقہ خیرات نہیں کیتی. اللہ دا قرآن سن, رب دا قرآن سن. اللہ تیرے کولوں منگن لگے مال نہیں منگدے. اللہ اے نہیں فرماؤندے 10,000 پہلو گلے چ پا پھر تیریاں التجاواں سناں گے. پہلو بکرا لیا پھر تیریاں التجاواں سناں گے. رب دی ذات فرماؤندی تو سمندر دی گہرائی چ کھلو کے پکار. ایک آنا بھی نہ لاؤ. اے جناب والا صدقے دا بکرا بھی نہ لے کے آؤ. کوئی نظر و نیاز بھی نہ کر. میں رب تیریاں پھر بھی سندا واں. میں تیریاں پھر بھی سندا وا. اے جناب والا نوجوان اللہ دی بارگاہ دے اندر التجا کردا اے یا رب العالمین مینوں انہاں تو محفوظ فرما لے. خالق کائنات دے جدوں دروازے دی کنڈی کھڑکائی ثم استقاموا تتنزل علیہم الملائکہ. اللہ فرماوندے نے جڑا میرے حکم دے نال ڈٹ جاندا, جڑا اپنا دامن میرے دامن دے نال اپنا مضبوطی دے نال گنڈ لیندا, چنگی طرح توحید دے نال اپنے سینے نو توپا لا لیندا, اللہ جی کی ملے گا. فرمایا ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ فرماؤندے نے جڑا میری توحید دے دامن نو پکڑ لیندا, اللہ فرماؤندے نے پھر ڈرنا نہیں, پھر کسے گل دا خوف نہیں کرنا. جدو رب نو پکار لیا پھر اپنیاں امیداں اللہ ول وابستہ کر لے. ساری دنیا بھی مل جائے تیرا کچھ بھی بگاڑ نہیں سکدی. مسلماناں ذرا غور کردا جا. اے جناب والا پھر بات چوں نکل دی ہے نا توحید دا موضوع ایڈا پیارا ہے نا. سارا قرآن رب نے توحید نال بھر دیتا ہے. ادھروں جدو ابراہیم نبی نو اگ دے اندر سٹیا گیا, آدرا تفسیر ابن کثیر اٹھا کے دیکھ. ادھروں جناب والا ہوا والا فرشتہ بھی آیا. رب کعبہ دی قسم توحید تے دس دیے کہ توحید کسے وسیلے دی محتاج نہیں. توحید رب دی ذات کسے وسیلے دی, بولو تے صحیح. ہن تے مینوں بھی پسینہ آ گیا. محتاج اللہ دی ذات کسے دی محتاج نہیں. رب کسے دی مدد دا, بولو تے صحیح.
محتاج نہیں اللہ کسی بھی شے دا۔ رب ساری دنیا دے خزانے بھر دے، جنے اسی بیٹھے ہاں یا پوری دنیا تے جنے انسان نے، ہر انسان نو اللہ 1-1 کروڑ روپیہ دے دے نا تے رب دے خزانے چ کمی نہیں آ سکتی۔ ابراہیم علیہ السلام، بات لمبی ہو گئی، ابراہیم علیہ السلام اگ دے اندر چلے گئے۔ ہن ایک فرشتہ آیا، آ کے کہن لگا ابراہیم نبی اگر تسی آرڈر کرو تے میں ہوا نال پر مارا نا تے اگر لبنی ایتھے شے اللہ والی کوئی نہیں، ایتھے کچھ نہیں لبنا، سارا کچھ اٹھ جانا۔ ابراہیم علیہ السلام نے جواب دیتا نہیں، بارش والا آ گیا، اگر ابراہیم علیہ السلام تسی حکم کرو تو میں آسمانہ تو بارش برساواں، میں اپنی زبان چ کہاں گا کہ اللہ رب العالمین دی ذات بھی ویندی ہونی ہے کہ ابراہیم دا ایمان کڈا مضبوط ہے۔ اسی لبدے ہیں وسیلے، وہ اکثر بندے جدو گمراہ کردے نے وہ کہندے لو جی ساڈے تک پہنچیا نہیں جاتا تے رب تک پہنچنا، تے مثال کی دیندے نے لو جی کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی دی ضرورت ہے، تے رب تک پہنچن واسطے اللہ دے ولیاں دی ضرورت ہے۔ خدا دی قسم یہ گل پورے قرآن چ کتوں نہیں لبدی۔ اللہ کہندے نے ان اللہ علی کل شیء، اللہ فرماتے میں قدیر ہاں، میں کسی دا محتاج نہیں، او مینوں تو جتھے بھی پکارے گا میں رب تیری مدد فرما دیاں گا۔ تو پانی چ پکار، پتھراں تے پکار، اگ دے وچ کھلو کے پکار، میں رب اوتھے بھی سیک ہوندا، اوتھے یقین کرو بابے کسے نہیں جانا جتھے رب دی مدد چلی گئی۔ ابراہیم علیہ السلام کو بارش دا فرشتہ آ گیا، کہنے لگا کہ حکم کرو تے بارش برسائیے، ساری آگ ہی ٹھنڈی۔ فرمایا نہیں، اللہ اکبر اللہ۔ ابراہیم علیہ السلام نے کی کیا؟ آؤ ذرا قرآن، اللہ دا قرآن، کہ ابراہیم علیہ السلام نو اگ چ سٹیا گیا، آگو ماچس دی تیلی بجھ جائے نا تے جدوں بجھے تے ماڑی جی تسی لاؤ ہاں پوٹے تے نال ہی پورے جسم نو پتہ لگ جانا کوئی شے لگی، تے بندہ اچانک کوئی لا دے تے بندہ 100 گال کھڑ دیندا انہوں مینوں ساڑنا ہی۔ اگ دا کم کی ہے؟ ساڑ دینا۔ مگر جدوں رب دا حکم آ جاوے تے اگ دا بھی رول چینج ہو جاندا ہے، اگ دا بھی رول چینج ہو جاتا ہے۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، ادھروں ابراہیم نبی اگ دے اندر چلے گئے، فرشتے آئے، اگوں ابراہیم نبی نے جواب دیتا ہوئے گا نا نا او فرشتیوں مینوں تواڈیاں مدداں دی لوڑ کوئی نہیں، فرشتیوں میرے باپ نے گھروں کڈ دیتا، میں اپنے رب نو پکاریا، ساری دنیا دے نال میں دشمنی لے لئی، دنیا دے خداواں نو توڑیا، اپنے رب نو پکاریا، میں جناب والا اپنے جناب والا دنیا دی تے اپنے باپ دے بتاں نو توڑیا، جدوں میرے تے ازمائش آئیاں میں رب نو پکاریا۔ جدوں ابراہیم نبی اگ دے اندر چلے گئے تے پھر ابراہیم نبی نے بھی کیا ہوئے گا، او فرشتیوں مینوں تواڈیاں مدداں دی لوڑ نہیں، میں اپنے رب نال پیار کرن والا وا، میں اپنے رب نال محبت کرن والا وا، میں اپنے رب نال پیار کردا وا، میں ویکھنا ہے جے میرا رب میرے نال کتنا پیار کردا ہے۔ پھر اللہ دا پیار ویکھ، ذرا اللہ دا پیار ویکھ، ذرا مسلمانہ اللہ دا پیار ویکھدا جا۔ میرا رب جڑا بندہ رب نال پیار کردا ہے، رب فرما دیندے ہون گے، میرے رب نے بھی ابراہیم نبی نو دسیا ہوے گا، ابراہیم نبی تسی ساڈے نال پیار کردے ہو، تسی ساڈے نال محبت کردے ہو، تسی ساڈے نال محبت کیتی، کوئی بھی وسیلہ نہیں پایا، تسی کسے دی مدد نہیں لئی تے پھر اسی بھی کسے نو وچ نہیں پاؤنا جو ڈائریکٹ مدداں کر دینیاں نے۔ اللہ رب العالمین نے پھر فرمایا ادھروں جنابے والا اگ بھی کہندی ہوے گی یہ جڑا مہمان آیا ہے ذرا ساری دنیا کہندی کہ اگ جنابے والا ٹھنڈی ہو گئی، مگر اللہ دا قرآن کہندا ٹھنڈی نہیں ہوئی۔ اگر ٹھنڈی ہو جاندی، فریج ٹھنڈی ہوندی ہے جی، فریج دے وچ کولا جم جاندا، تسی پانی رکھو فریج ٹھنڈیاں کر دیے نا تے فریج دے اتلے خانے دے اندر تسی پانی رکھ دیو، پانی جدو ٹھنڈا ہو جاوے، اج دا موسم ہے نا مسجد دے اندر اگر پانی ٹھنڈا ہوے تے مقتدی جنابے والا 1000 واری توئے لعنت کردا ہے مسجد دی انتظامیہ کداں دی ٹھنڈے پانی جنابے والا گرم دا انتظام نہیں کر سکدی۔ اللہ رب العالمین نے یا مسجد والیاں نو سلامت رکھے جنہاں نے تیرے تے میرے لیے گرم پانی دا انتظام کر دیتا۔
اے جنابے والا ٹھنڈی جدو شے ہوے سردیاں دے اندر کوئی شے ٹھنڈی جسم نو لگے تے بندہ تڑف جاندا پھر خالق کائنات نے فرمایا اگ دے اندر میرا نبی ابراہیم پیا جاندا اے ابراہیم نبی میرا مہمان ہے نا اے میرے نال پیار کرن والا میرے نال محبت کرن والا میرے نال چاہت کرن والا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ پھر اللہ دا قرآن گواہ اللہ رب العالمین نے فرمایا هو اللہ الذی لا الہ الا عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار عزیز الجبار اللہ دی ذات بڑی جبار تے قہار ہے نا اے جدو رب دا پرونا اگ دے اندر آیا تے رب العالمین دے سارے جنابے والا فرشتیاں نو انکار کر دیتا ابراہیم نبی نے کیا ہوئے گا جڑا رب مینوں اگ تک لے آیا اگ چو بچا بھی سکدا ہے پھر رب دا پیار ویکھ رب دی محبت ویکھ اللہ رب العالمین نے قرآن دے اندر جنابے والا بیان فرمایا اللہ نے ابراہیم دیاں محبتاں دا تذکرہ قرآن چ کیتا آ ذرا تیرا سینہ ٹھنڈا ہو جائے رب دا قرآن سن لائے خالق کائنات نے فرمایا میں اپنی بات نہیں کر رہا جنابے والا آدم نبی بھی گزر گئے نوح نبی بھی گزر گئے جنابے والا بڑے بڑے جلیل القدر نبی گزر گئے مگر ابراہیم نبی نے کسے نبی نو نہیں پکاریا نبی دی جنابے والا عقل بھی تیرے تے میرے تو والا نبی علیہ السلام جنہیں بھی نبی آئے نے نبیاں دی عقل ساڈے تو نبیاں دی سمجھ ساڈے تو بولو تے صحیح اللہ رب العالمین نے نبیاں نو بڑیاں عقلاں تے بڑے شعور عطا فرمائے نے ادھر جنابے والا ابراہیم نبی اگ جو پہ جاندے نے نظر بھی پیا ہوندا ہے کہ سامنے آگے تے اے بھی کنفرم ہو گیا میرا مددگار بھی دنیا تے کوئی نظر نہیں آوندا پتہ چل گیا کہ ہن اگ دے اندر جانا ہی جانا ہے نا کسے جنابے والا آدم نبی نو نہیں پکاریا انہاں نو بھی پتہ سی کہ آدم نبی گزر گئے نو نبی گزر گئے جننے بھی نبی پہلے گزر گئے کسے نبی نو پکاریا نہیں کیونکہ ابراہیم نبی میں اج دسنا چاہواں گا کہ ابراہیم نبی نے تینوں تے مینوں دس دیتا کہ جدو کوئی مشکل مصیبت آوے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اپنے رب نو پکاریا جے توحید دا دامن پھڑ لیا جے ادھر جنابے والا اگ دے اندر پہ جاندے نے اگ دے اندر جاندے ہیں کسے بھی نبی نو نہیں پکاریا بلکہ جڑے آئے انہاں نے بھی کہہ دیتا جاؤ چلے جاؤ اے معاملہ جو میرا تے میرے رب دا ہے اے معاملہ میرے تے میرے رب دا ہے اے معاملہ میں اپنے رب دے نال ہینڈل کراں گا او مسلمانہ کیونکہ ابراہیم نبی ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا او جنابے والا ابراہیم نبی نو پتہ سی خشکی دی اتے بھی خدا دی خدائی تے تری دی اتے بھی خدا دی خدائی کیونکہ یسبح للہ ما فی السماوات وما فی الارض زمین و آسمان دا مالک صرف اللہ ہے نا ساری کائنات دا مالک صرف اللہ ہے نا جدو ابراہیم نبی اگ دے اندر چلے گئے ادھر خالق کائنات دا آرڈر آیا اللہ رب العالمین نے فرمایا قلنا یا نار کونی برداؤں سلاما اللہ رب العالمین نے فرمایا نہیں اگے ذرا جنابے والا میرا پرانا پیا ہوندا میرا مہمان پیا ہوندا میرے نال محبت کرن والا پیا ہوندا میرا ابراہیم پیا ہوندا میرا خلیل پیا ہوندا ثم استقام ابراہیم نبی نے کسی نو نہیں پکاریا پھر اللہ رب العالمین نے فرمایا نہیں اگے ٹھنڈی نہ ہوویں فرمایا ٹھنڈی نہ ہوویں کتے میرے نبی ابراہیم میرے پرانے نو ٹھنڈی نہ لگ جائے
پراؤنا آ جائے نا جی ساڈے گھر دے اندر، اسی کئی دا لا ہیٹر چلا دیو، باہروں آیا کتے ٹھنڈ نہ لگ جائے تے پراؤنا اینوں ٹھنڈ چبا دیو تے گھر جا کے نا ادھے رشتے داراں نوں دسدا لے سال چھمائی گیا سا تے ٹھنڈ چبا کے ٹھنڈ چی مار دیتا، اتوں دساں دے کولے منگا کے نہیں بلائے۔ ادھروں جنابے والا اللہ رب العالمین نے بھی اگنوں فرما دیتا، فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما، خالق کائنات نے فرمایا نہیں اگے ٹھنڈی نہ ہوئی کتے میرا پرونا ناراض نہ ہو جائے، پھر میں جو کہاں گا کہ اگ بھی زبان حال چ بولی ہوے گی یا رب العالمین کی ہوا، فرمایا بردوں سلام، سلامتی والی ہو جا جدو میرا نبی ابراہیم تیرے اندر آوے انہوں سکون مل جائے، نہ ٹھنڈ لگے تے نہ گرمی لگے ہے۔ یہ اللہ دا پیار ہے۔ خدا دی قسم صرف توحید تے آ جا۔ اصحاب الاخدود والا رجا صاحب ایک جمعہ لگدا ہور پڑھانا پینا، آرڈر سی کہ آخری جمعہ پڑھاؤ انشاءاللہ اگلے جمعے اصحاب الاخدود دا واقعہ پیش کران گے۔ اج مینوں بھی بخار چڑھیا سی تے لیٹ ہو گیا، دعا کرو کہ اللہ تیرے تے میرے سینے دے اندر توحید دا دامن اور توحید نو جدہ کندھ چ کل ٹھک جائے نا جی سیمنٹ والی چ تو سٹیل دا کل کڈن لگیا ٹوٹ جاندا، دعا کرو ساڈی روح پرواز تے کر جائے پر توحید نہ نکلے۔ جدو تیرے تے میرے سینے دے اندر توحید آ گئی نا تے دنیا دی کوئی بھی طاقت مینوں ہلا نہیں سکدی۔ ویکھ ایک کلا میرا نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی کلے دنیا تے آئے، کلے آ کے لوگاں کیا قولوا لا الہ الا، اوے لوگو اللہ دی طرف آ جاؤ تفلحو کامیاب ہو جاؤ گے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام تے بڑے ظلم و ستم ہوئے، اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا۔ اج پوری دنیا تے پاویں پورے ملک دے اندر 10 بھی کار کیوں نہ ہون توحید تے چلن والے ضرور ہون گے۔ اے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے توحید دا دامن نہیں چھڑیا، میرے رب نے مدد فرما دیتی۔ حضرات جی وقار جڑا توحید والا عمل ہے، اے جڑی توحید ہے جنی دیر ساڈے گھراں دے اندر ساڈے جسم دے اوتے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، تیرے سر دے والاں تو لے کے پیراں دے ناخن تک تیرا ہر اعضاء تیرا ہر عضو جڑا اللہ رب العالمین دی تابع داری دے اندر ہونا چاہیے۔ اے توحید ہے۔ جدو تو توحید نو اپنا اوڑنا تے بچھونا بنا لیا، اللہ تیری دنیا بھی بہتر فرمائے گا، اللہ تیری آخرت بھی بہتر فرمائے گا۔ وما توفیق الا باللہ۔